میں نے کہا سرائے قیدہ مرزا غالب شاکر چھوٹا بات یاد ہے آدھے جہان دنیا دا حسن باد خدا دا سارا جمال تو ہے کمال قدرت دے ہن کروڑا وجود قدرت کمال تو ہے تو بادشاہ دا بادشاہ ہے سبھے شہنشاہ ریایا تیڑے تیڑا شہنشاہ ہے ایک شہنشاہ تے اوندا جاہو جلال تو ہے شاکر آدھے اوپرے جہڑا ضرور لہد ہے اور روج کو ہے زوال لازم کداہی نہ جے کو زوال آوے اور روج او لا زوال توئے شاکر آدھے رب دی حج القیوم ذاتے تے اندہ محبوب بھی حیاتے جو نہیں منے دے انہا دی مرضی پر میں لیتا ہر وقت نال توئے شاکر آدھے اوپرے جہڑا ضرور لہدے اور روج کوئے زوال لازم کداہی نہ جے کو زوال آوے اور روج او لا زوال توئے شاکر آدھے میں نور آکھاں تا کوڑ کہہ نہیں بشر بھی آکھاں تا اے بھی سچے سمجھ حقیقت نہیں آندی تیڑی عجیب رب دا کمال توئے شاکر آدھے رفیق آخر رفیق ہوندن تعریف جتنی قریبے تھوڑی رقیب جستیاں کرن تعریفاں او صاحب خوش خصال توئے شاکر آدھے میں ہیرا موتی جلال آکھاں نالین تیڑی دا مولی کہ نہیں مثال تیڑی میں دیوا کیویں جو بے مثال توئے شاکر آدھے زمانہ پندہ ہے تیڑے در تو سوالی شاکر بھی بن کے آئے زمانے دائے سوال جنت حضور میڈا سوال تو دائے سوال جنت زمانے دائے سوال جنت میں انشاءاللہ تھوڑی دیر تو بعد سب کچھ پڑھنا چاہنا جڑا کچھ سننا ہے لیکن وقت تھوڑا ہے بس اتنا پیغام دینا چاہنا کہ صدا منگدہ رہو توں سوہنے دے در توں نہ کھا خوف دل وچ نہ کہہ کولو ڈر توں اے گلشن دا دعوی او بھوکا نہیں مردہ جیڑا ایک باری پینے محمد دے در توں زمین اسمان ملاؤ ود ود بھی بے شک دل ویندے اے ڈھیر بھی ہے اون عرش کی نو ہر قید تو بہر نکل ویندے ایکو در در تے نہ ہیل کا کر اے ہر در پینن تے ہیل ویندے ایکو گھن ونج زفر مدینے وچ جتھا منگن تو پہلے مل ویندے مدینے دی خیرات کھانا لے بندے ہاتھ اٹھا کے استقبال کرو ملتمس اج دی اس محفل دے پہلے نعت خاں پہلے مہمان نعت خاں مدینہ الاولیاء ملتان شریف تو عزت